ختم شریف پڑھیا گیا جی کوشش کی تھی دعا کی تھی مالک تیری بارگاہ اقدس میں تحفتاً ہدیۃً عاجزانہ پیش کرنے قبول و منظور فرما یا مولا کریم ساری کلام پاک دس ثواب اس تمام دس ثواب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ تحفتاً ہدیۃً عاجزانہ پیش کرنے قبول و منظور فرما یا مولا کریم ساری کلام پاک دس ثواب اس تمام دس ثواب پیتن پاک بارہ امام چودہ معصوم دی بارگاہ تحفتاً ہدیۃً عاجزانہ پیش کرنے قبول و منظور فرما یا مولا کریم ساری کلام پاک دس ثواب اس تمام دس ثواب شہداء کربلا شہداء حنین شہداء خندق دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما یا مولا کریم ساری کلام پاک دس ثواب اس تمام دس ثواب سیدنا آدم علیہ السلام تو لے کے آج دن تک جتنے مرد عورت مرد بچے بڈھے جوان اس دنیا چ پردہ کر کے نے اس کلام پاک دا ثواب انہاں دے نے مالک انہاں دے درجے بلند عطا فرما یا مولا کریم ساری کلام پاک دا ثواب اس تمام دا ثواب نبی پاک دے وسیلہ جلیلہ نال جتنے اسی ہاتھ اٹھائے تیری بارگاہ ساڈے جو عزیز و کار رشتے دار اس دنیا دی چلے گئے نے اس کلام پاک دا ثواب انہاں نے پیش نے مالک انہاں دے درجے بلند عطا فرما اور انہاں دی قبراں نوں کشادہ عطا فرما یا مولا کریم محمد و آل محمد دے صدقے واسطے اسی جتنے تیری بارگاہ دے اندر ہاتھ اٹھائے ساڈیاں جو نیک شری حاجاتاں نے انہاں نوں پورا فرما یا اللہ اپنے محبوب دا صدقے محمد و آل محمد دا صدقہ علی اصغر دے صدقے علی اکبر دے صدقے جڑے بے اولاد نے انہاں نوں اولاد صالحہ عطا فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دے صدقے جنہاں نوں اولاد عطا کیتی انہاں نوں اپنے والدین دی خدمت کرنے دی توفیق عطا فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دے صدقے حضرت زین العابدین دے صدقے جڑے بیمار نے انہاں نوں شفا عطا فرما یا اللہ جڑے تنگ دست نے محمد و آل محمد دے صدقے انہاں دی تنگ دستیاں نوں دور فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دے صدقے جتنے میرے مرید دوست بزرگ تیاں پیڑا منو دعاؤں واسطے آکھیا نبی پاک دے صدقے سب دیاں کراں تے برکت عطا فرما سب دیاں رزقاں چ برکت عطا فرما یا مولا کریم سب اپنے افضل امان دے اندر شمار فرما یا مالک خالق اپنے محبوب دے صدقے محمد و آل محمد دے صدقے اس جگہ نو ذکر اللہ و ذکر رسول اللہ سے شاد و آباد فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دا صدقہ واسطہ سی جتنے تیری بارگاہ دے اندر ہاتھ اٹھائے مالک خالق ساڈیاں جو پریشانیاں نے دکھاں نے تکلیفاں نو شاہ کربلا دے صدقے ختم فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دے صدقے اس ختم شریف چ دامے در میں جس طرح جس طرح کسے نے حصہ لیا مالک سب دیا کرن تے اپنی سب دیا مشکلاں نو آسان فرما یا مولا کریم پاک محمد و آل محمد دا صدقہ واسطہ ساڈیاں نہ دعاواں التجاواں صداواں نو اپنی بارگاہ چ قبول و منظور اللہم صلی علی محمد و آل محمد حسبنا اللہ ونعم الوکیل ونعم المولا ونعم النصیر آمین یا رب العالمین.